لوگاں دے اتے فرض کیتے گئے لعلکم تتقون تاکہ تسی تقوی اختیار کر لو۔ واجب الاحترام سامعین محترم، یہ دن آواز کھلے جو مائک تو بھی 20 تے کر دو تے ماسٹر تو بھی 20 تے کر دو، 20 تے مائک تو بھی تے ماسٹر تو۔ اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام، تھوڑی کٹ کرو، تھوڑی جی دونوں سیٹ میں، بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو، بزرگوں اور میری آواز سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اج اسی 2026 دے رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ اس فرض دی ادائیگی واسطے اسی حاضر ہوئے ہیں۔ دعا ہے کہ اللہ رب العالمین ساڈا اے عمل اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین اس ماہ رمضان کو ساڈے سارے دے واسطے فائدہ مند بنائے، اور سانو اس ماہ رمضان دی عزت و قدر دی توفیق عطا فرمائے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ او مہینہ جس دے اندر اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا ہے، اور اے رمضان المبارک دا او بابرکت مہینہ جس دے روزے اللہ رب العالمین نے مومنہ دے اتے فرض فرمائے، اور اللہ رب العالمین نے بڑے پیارے انداز نال مومنہ نو مخاطب فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، پہلیاں امتاں نے اللہ رب العالمین نے انہاں نو مخاطب کیتا اور انہاں دے نبیاں نو کیا کہ اے میرے نبیو اپنی قوم دے اندر اعلان کر دے ہو۔ تے کس انداز نال اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے، نبی اپنی قوم نو اللہ رب العالمین دا پیغام سنا رہے ہیں، اپنی قوم نو اللہ رب العالمین دا اعلان سنا رہے ہیں۔ حضرت ہود علیہ السلام آئے، وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا،
قال یا قومی اور حضرت صالح علیہ السلام آئے، اللہ فرماتے ہیں وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ۔ اور آؤ نا قرآن دا اگلا مقام اللہ رب العالمین دے پیارے نبی حضرت شعیب آئے، اللہ فرماتے ہیں وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ۔ اللہ دے جننے بھی پہلے نبی آئے آ کے انہوں نے رب دے پیغام سنائے، یا قومی کہہ کے سنائے نے، اور بڑی بھی بات آئی نا تے اللہ رب العالمین نے انہوں نے مخاطب فرمایا تے یا اہل الکتاب کہہ کے مخاطب فرمایا، یا اہل الکتاب لا تغلو فی دینکم ولا تقولوا علی اللہ الا الحق۔ اور جدو میریاں تے تواڈیاں واریاں آیا ادو اللہ رب العالمین نے انداز بدل لے، اللہ رب العالمین نے الفاظ بدل لے، اور بڑا ہی پیارا تے بڑا ہی نرالا انداز ہے، فرمایا یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا، یا قومی کہہ کے میرے نبی نے نہیں پکاریا، اور سانو بھی اللہ نے کتاب دے عطا کیتی ہے، اور اس کتاب دی مناسبت نال اللہ رب العالمین نے کنتم خیر امت اخرجت للناس بہترین امت کے ہے، اور جدوں میں مخاطب کیتا فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو، اللہ رب العالمین مخاطب فرما رہے ہیں اے ایمان والے ہو، جی رب جی کی آرڈر تے کی حکم ہے، فرمایا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، اے ایمان والے ہو تو آڈے اتے اساں روزے فرض کر دیتے ہیں، اور جیڑے اساں تو آڈے تے روزے فرض کیتے ہیں اینا روزے انو اپنے تے مشقت نہ سمجھے ہو جے، اینا روزے انو اپنے اتے چٹی نہ سمجھے ہو جے کہ ساڑھے تے روزے فرض کیتے گئے، نا فرمایا کما کتب علی الذین من قبلکم، یہ تو آڈے تے روزے فرض کیتے گئے جی میں تو آڈے تو پہلے لوگاں دے اتے فرض کیتے گئے، حضرت آدم ہی روزے رکھ دے رہا، حضرت نوح علیہ السلام ہوئی روزے رکھ دے رہا، حضرت ابراہیم ہوئی روزے رکھ دے رہا، حضرت اسماعیل ہوئی روزے رکھ دے رہا، حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم ہوئی روزے رکھ دے رہی ہے، حضرت عیسیٰ علیہ السلام ہوئی روزے رکھ دے رہا، انہاں دی قوم ہوئی روزے رکھ دے رہی ہے، کما کتب علی الذین من قبلکم، اللہ پاک فرماندے نے تو آڈے تے روزے فرض کیتے ہیں جس طرح تو آڈے تو پہلیاں امتاں دے اتے فرض کیتے گئے، اللہ جی انہاں دا مقصد کی ہے، فرمایا لعلکم تتقون، تاکہ تو آڈے اندر پرہیزگاری آ جائے، تسی پرہیزگار بن جاؤ، تو آڈے اندر تقوی آ جائے، تسی حرام کھان تو پرہیز کر لو، تسی ظلم تے زیادتیاں کرن تو باز آ جاؤ، تو آڈے اندر ایک دوسرے دا حق کھان تو تسی باز آ جاؤ، کٹ تولن تو باز آ جاؤ، بد اخلاقیاں تو باز آ جاؤ، اللہ فرما رہے ہیں لعلکم تتقون، روزے تو آڈے تے فرض کیتے گئے تاکہ تسی پرہیزگار بن جاؤ، اب اخلا رب العالمین نے روزے فرض کر کے مینوں تے تینوں ٹریننگ دے رہے ہیں، میرے تے تیری تربیت دا بندو بس کر دیتا ہے، اب اگنا روزہ رکھے آئے، بندے نے روزہ رکھے آئے، ساری ٹائم اٹھے آئے، اس وقت
اپنا سہری کیتی ہے ان روزہ رکھیا گھر دے اندر کوئی موجود نہیں گھر دے اندر کلا ہی موجود ہے اور انہوں بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے ویندا نہیں ویندا پیا کہ کوئی مینوں ویکھن والا نہیں ہے پر گھرے جو کھولن دی لے رہے طرح طرح دے مشروبات بھی فرج دے اندر پیانے طرح طرح دے پھل بھی فرج دے اندر پیانے بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے لیکن انہاں دے قریب بھی نہیں جا رہا کیونکہ اے دا یقین ہے کہ منوں میرا رب ویندا ہے اس میرے بند کمرے دے اندر کوئی نہیں ویندا تے میرا رب بھی منوں پیا ویندا ہے اے روزہ بندے دا ایمان پختہ کرن واسطے آندا ہے بندے دا اے یقین پختہ کردا کی کہ میرا رب منوں ویندا ہے اور رب العالمین نے روزے دی حالت دے اندر منوں تے تانوں ٹریننگ دتی ہے کہ روزے دی حالت دے اندر ویکھ لو دودھ پینا جائز ہے پانی پینا جائز ہے اور کھانا کھانا جائز ہے پر روزے دی حالت دے اندر منع کر دیتا ہے انہیں روزہ رکھیا بھوک لگی ہے کھانا بھی نہیں کھا رہا کیوں نہیں کھانا کہ روزے دی حالت دے اندر منوں میرے رب تے رسول نے منع کیتا ہے روزے دی حالت دے اندر پانی نہیں ہو پیندا کیونکہ منوں میرے رب تے او دے رسول نے منع کیتا ہے او منوں تے تینوں رب نے ٹریننگ دے دیتی ہے او بندیا روزے دی حالت دے اندر او چیزاں جیڑیاں حلال نے میرا حکم من کے روزے دی حالت دے اندر حلال چیزاں نو چھڑ دیتا ہے روزے دی حالت دے اندر میرے تے میرے نبی دا حکم من کے جی میں کھانا پینا چھڑ دیتا ہے عام دنوں دے اندر میرا تے میرے نبی دا حکم من کے حرام کھانا کیوں نہیں ہو چھڑ دا حلال روزی کھانا تے روزے دی حالت دے اندر چھڑ دیتی جیڑی تیرے اتے حلال رزا کے آپ کمایا ہے حلال طریقے نال کمایا ہے نہیں کھاندا روزے دی حالت دے اندر میرے رب تے میرے رسول نے منع کیتا پر کیوں عام دنوں دے اندر لوکاں دا ظلم دے نال مال کھانا کیوں نہیں چھڑ دا رشوتاں کیوں نہیں چھڑ دا سود کھانا کیوں نہیں چھڑ دا انہاں نوں وی چھڑنا رب تے او دے رسول دا حکم ہے میرے برادر رمضان آیا روزے آئے نا میری تے تیری تربیت پہ کر دینے منوں تے تینوں ٹریننگ پہ دے رہنے اے بندے دودھ تیرے سامنے پہ ہے اور پانی تے طرح طرح دے مشروب تیرے سامنے پہ آنے روزے دی حالت دے اندر نہیں کھاندا پیندا کیونکہ میرے رب تے میرے رسول نے منع کیتا ہے پر کیوں شراباں پین تو نہیں منع ہوندا کیوں حرام پین تو نہیں رکدا کیوں نہیں سمجھدا کہ اے بھی منوں میرے رب تے رسول نے منع کیتا ہے اور رک جا حرام کھان تو رک جا حرام پین تو رک جا اور اللہ دیاں بغاوتاں کرن تو عام دنوں دے اندر بھی باز آ جا اور رب العالمین دا قرآن کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اللہ مینوں رمضان دے روزے دے کے میری تو آڈی ٹریننگ پہ کر دینے وہ پورا مہینہ ٹریننگ کروائی ہے ساری ٹائم اٹھا کے تاکہ اٹھن دی روٹین ہو جائے وہ سروزیاں دے اندر تے اٹھ پینا ساریاں ویلے اٹھ پینا پھر عام دنوں دے اندر اس ویلے کیوں اٹھ کے رب دے اگے کھڑا نہیں ہوندا عام دنوں دے اندر تے رمضان دے اندر رب نے پورا مہینہ ٹریننگ کروائی ہے کہ لوگوں فجر تو پہلے اٹھنا ہے ساری ویلے اٹھنا ہے اس ویلے کھان پین دا معاملہ کرنا ہے وہ رب دا حکم رمضان دے اندر من کے تے اس ویلے اٹھ پینا رمضان دے اندر تے اٹھنا باقی 11 مہینے فجر ویلے اس رب دا حکم من کے کیوں نہیں اٹھدا باقی
11 مہینے اس دے نبی دا حکم من کے کیوں نہیں اٹھدا؟ من اس دے رب اس دے حکمانو، من اس دے رسول دے حکمانو، پابندی کر اپنے اتے۔ مینوں تے تینوں رب نے ٹریننگ ٹریننگ دے رہے نے، میری تے تواڈی تربیت فرما رہے نے، اور نال ہی آرڈر اے بھی کر دیتا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے ایمان والے ہو تو آڈے تے روزے فرض کر دیتے گیا نے، اور اے تو انو ہی حکم نہیں دیتا تو آڈے تو پہلے لوگاں دے اتے بھی فرض سن، اور انہاں دے روزیاں دا اور ساڈے روزیاں دا تے رب نے ساڈے واسطے آسانیاں ہی بڑیاں پیدا کر دتیاں۔ وہ پہلیاں امتاں تے روزے اس طرح دے کہ رات نو جنی دیر تک تے او جاگ دے نے، کوئی کھا پی سکدے سن، جدو او سو جاندے انہاں دا روزہ شروع ہو جاندا، اور دوسرا روزہ شروع ہو جاندا، پھر اگلے دن مغرب تک انہاں نو روزہ پورا کرنا پیندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو تے نال رب نو پیار بڑا ہے، تے نبی دی امت نال وی رب نو پیار بڑا ہے۔ رب نو اپنے نبی نال بھی بڑا پیار ہے، تے اپنے پاک نبی دی امت نال بھی بڑا پیار ہے۔ رب نے آسانیاں پیدا کر دیتیاں۔ نبی پاک دا ایک صحابی کھیتی باڑی کردا ہے، سارا دے روزہ رکھے ہے، اپنے کھیتاں دے اندر جا کے کم کردا رہیا، روزہ افطار ہو گیا، گھر دے اندر آندا ہے، اپنی بیوی نو آ کے کہن لگے لیا کرما والیے کوئی کھان پین واسطے چیز لے آیا، تے کرما والی کہن لگی سرتاج جی میں تازہ کھانا تیار کر کے لے آنی آ۔ بیوی اس صحابی دی کھانا تیار کرن واسطے چلی گئی، اور صحابی نے سوچیا سارا دن دا میں تھکیا، روزے دی حالت سی اور میں تھکیا، میں چلو منجی دے اتے اپنے بستر دے اتے لیٹیا۔ بھابی نے نا منجی منہ نکل گیا کدھر فتوا نہ لا دے جو کہ منجی ایسی بستر دے اتے لیٹے ہے کہ میں لک سیدھا کر لا، لک سیدھا کرن واسطے لیٹیا تے نیند آ گئی۔ بیوی کھانا تیار کر کے لے آئی تے شوہر سو چکے ہے، ہن روزہ شروع ہو گیا ہے، جیڑا روزہ افطار کرنا سی او بھی دن روزے چ، ہن رات بھی اسی طرح اگلا دن ہویا، چونکہ روزہ سون دے بعد شروع ہو جاندہ، او ہن اگلے دن بھی اس طرح کھیتاں دے اندر گیا ہے کم کرن واسطے، کمزوری دی اینی ہو گئی ہے۔ اللہ رب العالمین نو میرے نبی دی امت دے اتے محبت آئی ہے، اللہ رب العالمین نے شفقتاں فرما دیتیاں میرے نبی دے اتے، اللہ رب العالمین نے قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ۔ فرمایا میرے نبی جی اپنی امت نو کہہ دیو سرگی ویلے اٹھو تے کھا پی لو، سبحان اللہ، کی کرو کھا پی لو، سحری کر لو۔ پہلے کی سی سو جانا تے اٹھ کے کچھ کھا پی سکدا، ہن فرمایا سو بھی لو تے اٹھ کے سحری بھی۔ نبی پاک نے فرمایا میری امت اونی دیر تک گمراہ نہیں ہوئے گی جنی دیر تک
سحری تاخیر نال تے افطاری جلدی نال کر دی رہے گی۔ تاخیر تو مراد یہ نہیں ہے کہ فجر دی اذان ادو شروع کر دیو سحری، یہ مطلب یہ ہے کہ رات دے آخری حصے دے اندر، اور افطاری جو ہی مغرب ہو جائے تے افطاری دا وقت ہو گیا۔ اینا بچے کو کھیل دیو، بیٹا اٹھ جو شاباش، بکرے بکرے ہو جائے۔ اور نبی علیہ السلام فرماندے ہیں اللہ رب العالمین تسحروا فإن فی السحور برکہ، اللہ نے میری امت دی سحری دے اندر برکت رکھ دیتی ہے، سبحان اللہ۔ فرمایا اٹھو سحری کھاؤ، سحری دے اندر رب نے برکت رکھ دیتی ہے۔ اے اللہ رب العالمین نے انہاں مومناں دے اتے احسان فرمایا ہے، انہاں مومناں دے اتے شفقتاں فرمائیاں نے، اور نبی علیہ السلام فرماندے نے کہ جیڑا بندہ بھی ہے انہوں چاہیے کہ سحری لازمی کرے، پاویں ایک کوٹ پانی دائی پی کے کرے، سحری ضرور کرے۔ رمضان اللہ رب العالمین نے روزے فرض کیتے تے اس امت دے اتے، اور اللہ رب العالمین نے اس امت دے واسطے آسانیاں میں پیدا کر دیتی ہیں۔ اور دیکھو رمضان کنیاں عظمتاں والا ہے، کنیاں شاناں والا ہے، کنے مقام رب نے عطا فرمائے نے۔ نبی علیہ السلام فرماندے نے، ہاں نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہ جدوں بھی رمضان ہوندا نبی پاک خطبہ دیندے، کدوں جدوں بھی رمضان ہوندا نا نبی پاک خطبہ دیندے، تے خطبہ کی دیندے؟ شہر مبارک شہر عظیم شہر مبارک، لوگو اے تواڈے تے جیڑا رمضان آیا بڑا ہی عظیم تے بڑا ہی مبارک ہے۔ لوگو اے رمضان دا مہینہ او مہینہ جدے اندر اللہ رب العالمین نے صفدت الشیاطین، شیاطین جکڑ دیتا ہے، فتحت ابواب الجنہ، جنت دے دروازے کھول دیتے ہیں، جنت دے دروازے کھول دیتے ہیں، جہنم دے دروازے بند کر دیتے ہیں۔ اے رمضان دا مہینہ او مہینہ آیا جدے اندر اللہ رب العالمین نے نیکیاں دا اجر ودا دیتا ہے۔ نفل پڑھو گے اللہ فرضاں دا ثواب عطا کر دیں گے، فرض پڑھو گے تے اللہ 700 تک اجر عطا کر دیں گے۔ اور حدیث دے الفاظ کی نے اذا جاء رمضان، جدوں میں رمضان ہوندا نبی پاک خطبہ دیندے۔ سانو کئی بندے ایک مسئلہ کریے نا تو دوجے سال بھی وہ کردے ہی دیندے نے، ہجے تے اگلے دن کیتا جے پھر یہ کر دیتا جی۔ میرے نبی تو بڑا علم والا کوئی نہیں۔ اوے اپنے علماء تے اعتماد رکھیا کرو، اور اگر کوئی مسئلہ بار بار ریپیٹ کر دے نا انہوں نے سامنے کوئی دلیل ہوتی ہے، پر کی کریے اس قوم دا؟ ایک قوم دی ویکھیا کہ تو مولوی تے گل ہے، مولوی کوئی نہ کوئی دلیل کڈ لیندا ہے۔ حالانکہ حسن ظن ہونا چاہیے کہ مولوی صاحب نے اگر یہ کام کیتا وہ دلیل پوچھو، اے نہ ٹوکو کہ پچھلے سال بھی یہی تے آدگمی اوہی۔ میرے نبی بھی فرما رہے ہیں، کسی نے آخیا نہیں پیارے ہو پچھلے سال بھی یہ تھی ہن بھی کوئی نویں گل دسو، کیوں جی؟ اے اللہ دا شکر ادا کریا کرو، اس ممبروں محراب تو تمہیں قال اللہ قال رسول دیاں آوازاں ہوندیاں، تمہیں کوئی قصے کہانیاں نہیں سنائیاں جاندیاں جڑی کہ نیتن نویں کوئی کہانی لے کے آ کے تمہیں اتنے سنا دی۔ رب دا قرآن تے او دے نبی دا فرمان، اور نبی علیہ السلام فرمان دے میں ایک فرض پڑھیے تے 17 دا ثواب، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے میں اللہ پاک اس نیکی نو 700 تک بڑھا دیندے نے، سبحان اللہ۔
700 تک بڑھا دیندے نے۔ لگ گئی منڈی کیسا سجیا بازارے، لگ گئی منڈی کیسا سجیا بازارے، سونی سونی جسم جنس لگے ٹیر انبارے، لٹ لو پیارے سودا ہے انمول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، مولا فرض کیتے روزے رمضان دے، رکھ لے پیارے جے ایمان ہے قرآن تے، تابع دار ہو جا تو، تابع دار ہو جا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے، مومنا اے دے وچ کاٹا تینوں کادا ہے، پر لے تو چولیاں نہ کر فکر مول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، اٹھ ساری ویلے کریے روزے دیاں تیاریاں، اٹھ ساری ویلے کریے روزے دیاں تیاریاں، بیبیاں بہناں جدو اٹھ دیاں نے ساری ویلے روزے دی ساری دی تیاری کر رہی نے، نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک فرشتیاں نو حکم دے دیندے نے، اے میرے فرشتیو اے جڑے ساری دیاں تیاریاں کر رہی نے، اے جڑیاں کھانا بنا رہی نے، کوئی دودھ پیاں رڑک دیاں نے، لسی پیاں تیار کر دیاں نے، اللہ جی سانو کی حکم ہے، فرمایا میرے فرشتیو تسی انہاں دے واسطے بخشش تے مغفرت دیاں دعائیں کر دے جاؤ۔ بیبیوں بہنوں اللہ نے تو انہوں بڑے بڑے اجر عطا کیتے نے، اللہ دے نبی فرماندے نے اللہ فرشتیاں نو آرڈر کر دیندے نے میریاں انہاں بندیاں واسطے بخشش دیاں دعاواں کرو، انہاں واسطے رحمتاں دیاں دعاواں کرو، اور جدو ساری تیار ہو گئی اٹھایا آکے مولوی صاحب حاجی صاحب اٹھو روزہ رکھ لو، اکھاں ملدے ملدے اٹھے، ہو گیا ٹائم، ہو گیا ٹائم، کھانا سامنے آیا، او جاری 2 بجے دی اٹھ کے لگی ہے، اینو کدی او دے نمک پورا پسند نہیں آ رہا، تے کدی اینو جناب او دا ذائقہ پسند نہیں آ رہا، کدی روٹی دے اتے لگا پٹھا سیدھا سیڈ اینو نظر جڑا پسند نہیں آ رہی، نہ کر، اے تے او کرما والیاں نے جنہ واسطے فرشتیاں دی اللہ نے ڈیوٹی لا دیتی ہے دعاواں کرن دی، اور تو دعا نہیں کر سکتا شکوے تے نہ کر، گلے تے نہ کر، حوصلہ کر، صبر دا مہینہ صبر کر۔ اللہ اکبر، اٹھ ساری ویلے کریے روزے دیاں تیاریاں، ستے رہن او جنہ قسمتاں نے ماریاں، ہن سیری تیار ہو گئی، سیری تیار ہو گئی، سیری کرن واسطے بہ گیا، کھانا کھانا شروع کر دیتا، اللہ رحمت نازل کرنا شروع کر دیندے نے، فرمایا تسحروا فإن السحور برکہ، فرمایا سحری کریا کرو، اللہ نے دے اندر برکت رکھ دی تھی، برکت رکھ دی تھی، برکت دا معنی رحمت رکھ دی، اللہ اپنی رحمتاں دے چھٹے پاندے نے، اس ٹائم میہ پا رہے ہیں،
اور آؤ رمضان دیاں عظمتاں تے رمضان دیاں شاناں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِذَا جَاءَ رَمَضَانُ فَأَتَمَرِي فَإِنَّ عُمْرَةَ فِيهِ تَعْدِلُ حَجَّةٍ۔ میرے پاک نبی فرماندے نے جیڑا رمضان دے اندر عمرہ کر لیندا ہے اللہ انہوں حج دے برابر ثواب عطا کر دیندے نے، اللہ حج دا ثواب عطا کر دیندے نے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت ام سنان اسلمیہ رضی اللہ عنہا میرے پاک نبی نے اعلان کر دیتا ہے کہ 10 ہجریہ فرماندے نے میں حج دی تیاری تے کر رہا میں حج واسطے جانا ہے۔ نبی پاک دے لوگوں نے حج دا اعلان سنیا 1,20,000 لوگوں نے حج دا ارادہ کر کے مکے دی طرف نبی پاک دے نال حج کرن واسطے جا رہے نے۔ میرے پاک نبی دا ایک ماڑا جہا صحابی وہ پیدل ہی چل پیا، انہاں دی بیوی آکھن لگی اللہ والیا میرے کو اتنا لمبا طویل سفر نہیں ہوندا، میرے واسطے بھی کوئی بندوبست کر دے۔ اندہ کرما والیے انہاں تینوں پتہ حالات اجازت نہیں دیندے، میں کوئی تیرے واسطے سواری دا انتظام کر داں۔ آکھن لگی پھر جا کے جدو حج تے جاؤ نبی پاک نال تواڈیاں ملاقاتاں ہون تے نبی پاک نو میرا سلام کیو جے تے نال پوچھیو جے اللہ دے نبی جی میری بیوی دا تواڈے نال حج کرن نو بڑا دل کردا سی، حالات مالی حالات انہاں نے اجازت نہیں دیتی، میرے نبی جی کوئی انہاں واسطے عمل دس دیو اللہ انہاں بھی اینا اجر عطا فرما دے کہ جویں انہاں نے تواڈے نال مل کے حج کیتا ہے۔ میرے نبی نو صحابی نے سلام کیا، اپنی بیوی دا پیغام پہنچایا، مسئلہ پوچھیا۔ میرے نبی فرماندے نے علیک و علیہ السلام، اور نبی پاک فرماندے نے میرے صحابی اپنی بیوی نو جا کے کہہ دیں فَإِنَّ جَاءَ رَمَضَانَ فَأْتَمَرِي فَإِنَّ عُمْرَةَ فِيهِ تَعْدِلُ حَجَّةٍ۔ اے میرے صحابی جا کے اپنی بیوی نو کہہ دیں جدو رمضان آوے ادو عمرہ کر لیں اللہ تینوں حج دا ثواب عطا کر دیں گے۔ ایک دوسری روایت دے اندر اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ رمضان دے اندر عمرہ کر دے اللہ انہوں اینا اجر عطا کر دینے جویں انہیں میں محمد دے نال حج کیتا ہے۔ دعا کرو اللہ منوں بھی تانوں بھی حج دیاں ساعتاں نصیب کر دے، مکے تے مدینے دیاں بار حاضریاں نصیب کر دے، اللہ پاک سانوں اتھوں دیاں ساعتاں نصیب کر دے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا روزے دار اللہ پاک نے او دے واسطے 2 خوشیاں رکھ دیتیاں نے، فریحتانی فرمایا او دے واسطے 2 خوشیاں رکھیاں، ایک خوشی او دو جدو او روزہ افطار کرے گا او 2 خوشی انہوں ہوندی ہے کہ روزے دی اللہ نے مینوں توفیق دیتی میں او دی توفیق نال روزہ رکھیا مومن خوش ہو جاتا ہے کہ اللہ نے مینوں توفیق دیتی میں اتنا بڑا اجر پا لیا۔ فرمایا دوسری خوشی انہوں ادو ہوئے گی جدو او اپنے رب نال ملاقات کرے گا۔ اور دوست نال ملاقات کرے تے دوست کیویں اودا استقبال کردا رب روزے داراں دا، پنجابی ترجمہ کر لئیے رب انشاءاللہ استقبال کرے گا۔ 2 خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے گلاں اے دسیاں سانو رب دے حبیب نے، ایک خوشی شام ویلے روزہ جدو کھولدا ماہ رمضان آیا رحمتاں کھجولدا، دوجی خوشی ہووے جدو جنتاں نو جامنا
मुलाकात रब दी दीदार जिदो पावना फिकर गम कोई ना हशर गम मूलदा माहे रमजान आया रहमतां थी झूलदा हशर दा दिहाड़ा सख्त दिल कबरामना पैना ते पाया ओथे कम नहीं आमना। नबी अलैहिस्सलाम फरमाते हैं क़यामत दा दिन होएगा, रोज़ा आ जाएगा, रोज़ा आके रब नाल बंदे दी सिफारिश कर रहा होएगा। किस दिन? जिस दिन दा रब्बुल आलमीन ने नक्शा खिंचिया यौमा यफिरुल मरउ मिन अखीही व उम्मिही व अबीही व साहिबतिही व बनीही लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमइज़िन शानुन युगनीही। जिस दिन बाप पुत्र नूं छड़ जाएगा, मां अपने औलाद नूं छड़ जाएगी, बीवी अपने शोहर तो दूर भज रही होएगी, शोहर अपनी बीवी तो दूर हो रहा होएगा, भैन भरा एक दूसरे तो लुकदे होंगे कि अज कोई मैनू कम कोई मेरे अगे नेकी दा सवाल ना कर देवे। उस रोज अल्लाह दे नबी फरमांदे ने रोजा आएगा बड़ी खूबसूरत शक्ल दे अंदर आके रब दे सामने खड़ा हो जाएगा ते एदा नक्शा खिंचिया हशर दा दिहाड़ा सख्त दिल कबरामना पैना ते पाइया तेरे कम नहीं आमना। रोजा ते कुरान आवे जावे जिंद कोल दा माहे रमजान आया रहमतां थी झूलदा रोजा ते कुरान आखे बंदिया घबराई ना। सुभान अल्लाह। बाप कह देना पुत्र नु पुत्र घबराने दी लोड़ नहीं, तेरे पीछे मेरा हाथ है, परेशान होने दी कोई गल नहीं। कमीने लोग मिट जाएंगे, उन्हां दियां कमीनियां खत्म हो जाएंगियां, तू बिल्कुल घबराना नहीं। आओ जदों पुत्र नु बाप तसल्ली दे दवे, खुदा दी कसमे पुत्र नु किसे किस्म दी कोई परेशानी टेंशन नहीं रहिंदी, ना उन्होंने अपने कौम दी, ना अपने कबीले दी, ना अपनी बस्ती दी, ना किसी दुश्मन दी। जदों बाप दा सिर जदों बाप अपने पुत्र दे सिर दे उत्ते हथ रख दे ते परेशानी कोई नहीं रहिंदी। जदों रोजा रब दे सामने आके पासबान बन जाएगा परेशानी रहेगी। की आखेगा? रोजा ते कुरान आखे बंदिया घबराई ना। रोजा आखे मौला ना मौला अपना रोजा आखे मौला अपने कदर मेरा पाया सी। रोजा आखे मौला इन्हें कदर मेरा पाया सी, यारी लाई नाल मेरे दगा ना कमाया सी। रख के रोजा कम कीता ना फजूल दा माहे रमजान आया रहमतां थी झूल दा। रोजा रखिया फजूल कम्मा दे नेड़े जाना। साडा तो रोजा ही बड़ा सौखा जिहा ते सस्ता जी। रोजा भी रखिया, गिले भी करी आने, गीबतां भी करी आने, चुगलियां भी करी आने, हराम भी खाई आने, सूद भी खाई आने, रिश्वतां भी लई आने, दो नंबरियां भी करी आने, दगेबाजियां भी करी आने। सुनो अल्लाह दे नबी ने फरमाया ऐसा बंदा जिन्हें फजूल नूं नहीं छड्डिया अल्लाह नूं ओहदे रोजे की कोई जरूरत नहीं। मल्लम यदा कौल ज़ूरी फरमाया झूठ बोलना नहीं छड्डिया, गीबत करना नहीं छड्डी, गालियां देना नहीं छड्डी, बकवास करना नहीं छड्डी। फरमाया रब नूं ओहदे रोजे की कोई जरूरत नहीं। इस तो आइए रमजानुल मुबारक जो मेरी तो तुहाडी तरबियत कर रही है, वो तरबियत क्या है?
کہ جویں روزے دی حالت دے اندر اسی حلال چیزاں نو رب تے او دے رسول دا حکم من کے چھڈ دینے ہاں، ہم دنوں دے اندر بھی حرام چیزاں حرام معاملات رب تے اس دے رسول دا حکم من کے چھڈ دئیے، اے مینوں تے تانوں روزے دا سبق ہے لعلکم تتقون۔ اللہ کے دعا ہے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق۔